بیگم جی، آ منہ ڈنگا سدھا کیوں کیتا نے؟ ایندا کی مطلب اے؟ ایہدا ایہہ مطلب اے کہ مینوں لکوا ہو گیا اے۔ اوئے توں چوچا ایں، ہیں، تینوں نہیں نظر آندا پیا؟ اچھا، میں تینوں کدوں دا کہہ رہی ہیگی آں کہ موٹر سائیکل سٹارٹ کر تے آپاں اپنے گھر چلیے۔ میں اپنے ماں پیو دے گھر کوئی نہیں جانا ہیگا۔ کیوں کہ تینوں تاں لتھی چڑھی نال ہے ہی نہیں۔ ہر دوجے دن بعد جیہڑا تینوں میرا ماں پیو یاد آیا ہوندا اے۔ ایڈا توں سکا، صرف توں اوتھے نا مچھن جانا ایں، ہور کوئی کم نہیں ہیگا دوجا تیرا۔ اکھے مچھن جانا ایں۔ ایہہ بیگم جی تہاڈی سوچ اے، میری سوچ نہیں۔ او میں تاں اوہناں نوں ملن جاندا ہونا۔ او میرا ماں پیو تے آ دنیا تے رہیا نہیں۔ میں اوہناں نوں آودا سکا ماں پیو سمجھنا۔ توں مینوں کیوں اوہناں توں دور کردی پئی ایں؟ ہن ادھ وچالے لیا کے تے میرے نال اڑی لائی کھلوتی ایں۔ میں جنا چر تیرے ماں پیو نوں نہ ملیا، میرا کڑا نہیں ٹھرنا جٹا۔ جگی، جے توں اپنا کلا ٹھارنا اے نا، تے میری من، موٹر سائیکل سٹارٹ کر تے آپاں گھر نوں چلیے۔ تے اماں ابے نوں جیہڑا فون کر کے نا اپنے گھرے بلا لینے آں، تے فیر رج کے اوہناں نوں مل لویں۔ لکھ لعنت اے تیری اس گل کیتی تے۔ او پچھلے پہرے میں انہاں نوں آودے گھرے سداواں، او وچارے ٹر ٹر تے مر جاون۔ او میں کیوں نہ جا کے ملاں؟ میریاں کوئی لتاں تے نہیں وڈھیاں ہوئیاں؟ میں انہاں دا جوائی گھٹ ہاں تے پتر زیادہ ہاں؟ جنا کو توں اوہناں دا پتر ایں نا، مینوں سارا ہی پتہ ہیگا۔ ہن تاں اپنے ماں پیو ول جا جا کے نا میری اپنی عزت گھٹی پئی ہیگی اے۔ تے توں جیہڑا ہیگا اے نا، مینوں ایہہ وی پتہ اے کہ توں ٹکریل ہیگا۔ ہور گل کوئی نہیں کہ تینوں ایڈا میرے ماں پیو نال عشق تے پیار ہیگا۔ صرف اوتھے نا ٹھوسن جانا ہیگا 10 10 20 20 روٹیاں تے بکرے تے مرغے تے کٹے۔ او مینوں پتہ اے، او تیرا ماں پیو مینوں بڑا کجھ کھواندا اے، میں کھا کے کیوں نمک حرام بناں؟ ہن گل ایہہ اے، اوئے آپاں آئے کھلوتے آں، آ 2 کو کلے تے رہ گئے تیرے ماں پیو دے گھر دے۔ او وگ چلنے آں، اوتھے کوئی ادھا گھنٹہ بہہ کے واپس آ جساں۔ لیکن ایہہ گل میں تینوں کرنی ہی کرنی، اج میں اوتھے ٹکر شکر کوئی نہیں کھانا ای۔ نرا پانی تے گزارا کرنا پینا اے تینوں، تے فیر جاواں گی۔ میں آہنا، میں اج پانی نہیں پینا۔ جیہڑا پانی پیوے اوہدے لکھ لعنت اے، ٹھیک؟ ہن ایہہ گل توں یاد رکھیں۔ یاد ہی رکھی کھلوتا ہیگا، توں لڑدی رہنی ایں، لڑدی رہنی۔ کی لکوے والے کبوتر طرح؟ چل بہہ اُتے۔ سوہنیاں رناں لینا وی نہیں۔ میں پوٹلی مارنی اے تیرے منہ دے اُتے، ہن سٹارٹ کر سو۔ خبردار پوٹلی نہ ماریں وے، چڈی والی تیری جتی میں نال نہ کٹوں۔ آ کھلوتا جا، چل لے گا جا کے سٹارٹ کر لویں۔ اوئے اٹھ جا وے، تیری پا اے، توں زن رکھی، چالا بنایا ہویا، چاہ پی کے پیالی تروڑ چھڈینا۔ او کھچ ٹبر اے، او تینوں پیالی ٹٹی دا ارمان اے، او میرے دل ٹٹے دا ارمان کوئی نہیں۔ او میرا رچھ بھرا، دل تیرا انہاں تروڑیا تے بھانڈے توں ساڈے تروڑی جانا۔ جے تسی میرا ساتھ دیو ہا نا، اج ایہہ نوبت نہیں آندی آہی۔ میرا سوہنا بھرا، اسی تاں تیرا دلوں ساتھ دتا ای، ایندے چ ساڈا کوئی قصور نہیں، تیرے نصیب ہی سڑے ہوئے۔ ہاں جی، چویا او مجھ؟ میں تاں مجھ چو آئی آں، تے تساں آپس وچ کیہ سٹنٹ کھولی کھلے نے؟ میں نہیں کھولی کھلوتا، او تیرا جیہڑا دیر کھلوتا، او کھولی کھلوتا۔ او کی ہن آکھنا چاہندا اے؟ ایہہ آہندا تساں مینوں نظرے کولوں رشتہ لاہ کے نہیں دتا۔ ہاں وے گگا، توں مینوں ایہہ دس، آ توں کیہ ساڈے نال ضد لائی کھلوتا ایں؟ تینوں شرم تے حیا نہیں آندا؟ اوئے اساں تینوں نہیں رشتہ لے کے دتا۔ آ تیرے مگر تے مجوا میں انہاں دے ویہڑے دے وچ گئی اس، چک اچ پولا پایا، گل اچ آہی صافہ بنھ کے، آ ریڑھ ریڑھ تے انہاں دے پیراں دے وچ میں ڈھٹھی اس، اگلا رشتہ نہ دتا۔ جے انہاں ہن پرنا دتی اے، تے اس توں بغیر تینوں ہیر سیالاں دی کائی نہیں لبھدی؟ اوئے اس توں ودھیا رناں پئیاں۔ جے توں پرنیونا تاں توں ہاں کر، میں دینہہ لہندے توں پہلاں ایتھے تیری رن لے تے آؤساں۔ اوئے بھراوا، بھرجائی تیری صحیح آہندی پئی اے، تھوڑا جیہا سمجھن نوں کوشش کر۔ او وی چھوہر بڑی سوہنی، جیندا ناں لیندی پئی اے۔ میں کچھ وی نہیں بولدا، میرے چ میرا یار بولدا۔ تیرا وچ آلا یار چپ ہی رہوے، او نہ ہی بولے۔ آ فرزانی ویکھی اوئے نورے آلی چھوہر، او جٹی توں ست گنا زیادہ سوہنی اے۔ جے اگر تیری ہاں ہووے نا تے میں پرنا تے شام توں پہلے ایتھے لے آونی آں۔ اتے ویہڑے دے وچ ٹری نا تے پتہ لگسی کہ رن ودھی اے۔ او بھاؤ، جیندا ناں ایہہ لیندی پئی اے نا، او بڑی شرماں آلی دھی اے۔ اوندے صرف نکا جیہا نقص اے، او دو واری نسی ہوئی اے۔ پوترے صاحب، تساں چپ کر تے کھلووو، ہک وار نسی اے، دوئی واری تاں راہ چ ہی پکڑی گئی آہی۔ ہاں، توڑ اگاں نہ جا سکی۔ جیہڑی توڑ نہیں اپڑی، ہن اس گھر چ توڑ اپڑانا چاہندے ہو؟ بھاؤ، توں بھرجائی نال گپ شپ لا تے میں اندر فریج دودھ رکھ لواں۔ وے میرا کملا بھرا، تیرا بھرا تاں ماردا کھلوتا نا چغلاں۔ اوئے اپنی لاگت بازی اے نظرے ہور دے نال۔ او رن غلط وی اے نا، جیہڑا انسان اے نا، گناہ دا پتلا اے، کچھ نہیں ہوندا۔ ایتھے جدوں پرنی تے آ گئی، ہو سکدا او بندے دی دھی بن جاوے۔ بھرجائی، جیویں تیرا دل کردا کر لے، میری چپ اے۔ جے تیری چپ اے نا، تاں مڑ سندرا ٹک کے گھرے نہ باہندی ہوئی۔ آج شامی جا کے تیرا رشتہ منگسی، تے دو چونہہ دناں دے وچ ایتھے ڈولا آیا پیا ہونا اے۔ میں وی فیر ہار پا لیساں۔ صدقے کراں، میرا دیور کیڈا چنگا، میریاں گلاں من لیندا۔ کھچر صاحب ہور کیویں گل کر تے اندر وڑ گئے۔ میں بھرجائی دی گلاں نہیں مننی تے ہور میں کیندیاں مناں؟ بدروحا، باہر نکلیں نا۔ کی آہنی ایں؟ کی آہنی آں؟ اے میرے کولوں میرے بھانڈے نت نہیں ترڑائے جاندے۔ ایتھے ٹک کے بیٹھا نا، چلیے، چل کے انہاں دے کول رشتہ منگیے۔ ہاں تے چل، میں کیہڑا تیرے نال جاون توں انکار کردا پیاں۔ اس اگلے دے جوسر مشین وی بھن چھڈی، میں تینوں دسیا کوئی نہ۔ نی میں مر جاواں، تیرا ہو جاوے مکالا۔ میری مشین بھن چھڈی اے، 6000 روپے دی میں لئی اے۔ او میں تہانوں وی اثر کوئی نہیں ہونا، ہن اثر ہویا جے نا۔ بھوتنا، اے حاجی شیر دا ٹل نوں کنہاں نے بلے لاوی اے، میرے کولوں ہن بھانڈے نہیں ترڑائے جاندے، پچھاں راہ ہی تھوڑے جیہے گئے نیں۔ آ لعنتی، اج دھمی نال ہک ہور پیالی بھن چھڈی۔ آ جا۔ لکھ دی لعنت۔ وعلیکم السلام، جاؤ خیر نال۔ ہن اندر وڑ کے بہہ گئے نے، او مرد نے تے باہر نکلو، باہر نکل کے وکھاؤ۔ تہاڈے نال میں نبڑساں ضرور۔ میں آہندا پیاں، اوئے اینوں بہادری نہیں آہندے، مار کے اندر وڑ جانا۔ اوئے ہن میرا سامنا کرو، میں تہاڈے دا پھیرا آونا نے، آ ویکھ چھڈیا۔ او لعنت نے، میں تہاڈے دا پھیرا لیساں۔ ہو گیا ای شوق پورا؟ جے نہیں ہویا تیرا شوق پورا نا، تے اک چکر ہور لا آ۔ توں آودی بکواس بند کر۔ مڑ لڑائی کرانا چاہنی ایں، بلکہ آودا جوان سائیں مرانا چاہنی ایں۔ او کالا۔ میں تے کہنی آں کہ کوئی تینوں اٹ اٹ ماردا، تیرا کھپر کھولدا، تیری عقل ٹکانے آندی۔ میں تینوں کنے واری کہیا ہیگا کہ میرے پنڈ نہ آیا کر ماں پیو دے، توں فیر منہ چک کے ایتھے آ جانا ہیگا۔ اوئے آودی زبان بند کر لے، میں تینوں آہندا پیاں۔ ہن میری ضد بن گئی اے۔ اگے تے میں کدے بعد آندا نا، ہن میں ایتھے ہی رہنا اے۔ وے نہ ماریں، وے نہ۔ اوئے، ایہہ ڈرامے کردی پئی اے میرے نال۔ میں لڑن والا، میدان چھڈن والا نہیں۔ او بھاویں پنج آ، میں کلا، ویلے سینہ تان تے کھلوتا رہیاں۔ ہن اٹ جیہڑی اے نا تھلے سٹ، مینوں پتہ ہیگا کہ توں کڈا کو وڈا ساہن نہیں گیا۔ چل۔ جٹاں، ایسے اٹ دے سر تے تے بچیاں، جے اٹ نہ ہوندی تے نا جٹا مینوں ایتھے بڑا چھانگنا۔ ہن ایتھوں نکلن کر، توں تے چاہنی اے میرے سائیں دا ایتھوں جنازہ جاوے۔ آمین۔ بختاور، او بختو۔ آ کی ہویا ای؟ آ اُرے تاں اندر ہی وڑی رہنی اے۔ اوئے ہوئے، آکھے اندر وڑی رہنی، ہن گھر دا کم کوئی نہیں کرنا ہوندا؟ سارا کھلارا پیا، جھاڑو دتا، بسترے چکے، میں کوئی شوق نال اندر وڑ کے بیٹھی ہاں۔ میری ایہہ طبیعت سہی خراب ہوئی کھڑی۔ اچھا۔ تینوں سدا تاں بھئی مینوں دوائی دوئی دے لے۔ میں آ جاؤں۔ وے نظرا، طبیعت تیری اگے نہیں صحیح اے تے ہن توں باہر کی لین جاؤں ایں؟ او کھنگ دی سپرے لون جاؤں آں۔ او صبح صبح ہلیا تے نہیں بیٹھا ہویا کہ کھنگ دی سپرے لون جاؤں آں۔ میرے آکھن دا مطلب اے، کنک جوگی سپرے لون جاؤں آں، سو نال کھنگ دا سیرپ ہی لے لیساں۔ اچھا، اچھا۔ آ چاچا نظریا، مبارک ہووی۔ او کھچر دے پترا، کی مبارک دیندا پیا ایں؟ او تیری دھی تے تیرا جوائی تیرے گھر آندے پئے نیں۔ او کھچر دے پترا، اے ایڈیاں ایڈیاں بھیڑیاں خبراں توں کتھوں لے آؤنا؟ او جیہڑے پنڈ تیرا جوائی رہندا نا، اوتھے اک میرا بیلی وی رہندا اے، تے اوہندے نال میری دھمی فون تے گل ہوئی اے۔ او مینوں دسدا پیا کہ جگا تاں سوہریاں تے دبیا جاندا اے۔ او بختاور۔ ہاں جی۔ اوندے جندرے مار، آپاں وی کسے کول اج پرانے چلیے۔ ہاں ہائے، دھی تے جوائی گھر آندے پئے تے کہ جندرے مار کے آپاں وی کسے لے مہمان چلیے، دماغ تیرا ٹھیک اے؟ او میرا دماغ ٹھیک اے۔ تینوں آہندا پیا توں نہیں جانی اے نا، تے میں جانا ہوں تے کرساں دوئی شادی۔ سمجھ آندی پئی اے نا، تے تینوں لگ سر جاسی۔ وے نظریا، توں کیویں دیاں گلاں کردا پیا؟ پاگل تاں نہیں ہو گیا ایں؟ او میں پاگل نہیں ہو گیا۔ اے تیرا جوائی جیہڑا ہتھ رکھی کھڑا نا، اے ہک دن تینوں طلاق دیواسی۔ تے او کیویں؟ او ایویں اے بھئی اوہنے گھریں وڑیا رہنا اے، ایتھے بھک نچسی تے توں آپے مینوں چھڈ جا۔ او کیویں دی تیری سوچ اے، میں تینوں کیوں چھڈنا اے؟ ایہدا مطلب وی جدوں چنگا وقت آوے، اودوں میاں بیوی اکٹھے رل کے کھاون، تے جدوں چاچا، میں جاندا پیا، تسی رولا آپدا آپے نبیڑ لوے۔ آ جا پراں۔ ہاں، آپے رولا نبیڑ لوے، ایہہ ساڈا پروں دا جھگڑا آیا اے۔ چوپیا، آلو والے پراٹھے بنا دیواں؟ جا پراں دفع ہو جا، تھلے کھانی میرے کولوں۔ ہن میں کی کیتا؟ توں کچھ نہیں کیتا، بھلا ساگ توں روٹی لنگھدی اے؟ ایہہ جا کے مہیں والی کھرلی چ پا آ آلو۔ مہیں والی کھرلی چ پا آ، ایہہ جنا غصہ میرے نال کردا پیا نا، کدی بھین نال وی کر لویں آ۔ جا، آ کی پتہ لگا کوئی؟ ابا، مینوں تاں تھوڑا آندی پئی اے۔ اوہو، آ کدوں کدوں پتہ کر کے آیا ایں؟ او سارے پنڈاں چ پچھ آیا۔ او کی پچھدا وتا ایں؟ او انہاں نوں میں ایہہ پچھدا رہیا، تہاڈی بھین نس گئی اے، کتے ویکھی تے نہیں؟ آ مڑ او کی آکھدے ہن؟ انہاں کی آکھنا، تے ہسدے آ، تے آہندے تہاڈی نسی، ساڈی تاں نسی۔ بڑی بری گل ہوئی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ایہہ تہانوں وی سُر لگ گئی اے؟ کی شے دی؟ او میں ایہہ پچھدا پیا بھئی جیہڑی او اپنے نال دے پنڈ راند پئی او۔ اچھا اچھا، نہیں، اوہدا راند دا سانوں تاں کوئی نہیں پتہ۔ مڑ اوہدا بچ بچا تاں ہو گیا؟ او بچ بچا ہو گیا۔ تے تہاڈا کیویں آون ہویا اے؟ کی دساں جناب تہانوں، گل اے بے منہ چھوٹا تے گل وڈی۔ میں جیہڑی تہاڈے نال اج گل کراں نا میرا بھرا، نہ نہ کریں۔ بڑے دعوے نال تیرے بوہے تے آیا بیٹھا۔ پیسے کوئی نہیں ساڈے کول یار اج۔ وے میرا کملا بھرا، اساں پیسے نہیں لیون آئے۔ اوئے اساں تاں سوالی بن کے تہاڈے بوہے دے اُتے آئے بیٹھے آں۔ تے مینوں ایہہ دس، تیرا پیو کدے؟ او نا جی لاہور گئے نیں ایمرجنسی مریض لے کے۔ او باؤ بے۔ او مریض والی تے چلو گل ٹھیک اے، تے نال آ بےبے والا کیا رولا؟ گل کریندا کریندا پرلا بیلی چپ کر گیا۔ میرا بھرا، شرماوو نہ، کوئی گل اے تے سانوں دسو۔ ہاں ہاں۔ شرماون والی جی گل کوئی نہیں۔ او بی بی the مطلب ایہہ اے بھئی میری وڈی بھین آئی ہوئی آہی، او وی نال گئی اے مریض دے۔ ہلا ہلا، میری سندر خانی انگور، اگلی گل توں آپ ہی ٹور۔ تے میں گل کر دینی آں۔ وے میرا بھرا، جیندے گھر دے وچ بیر ہووے نا، تے وٹے آندے رہندے ہوندے نیں۔ آ میری بھین، گل سن لے، وٹا وٹا نہ ماریں، ساڈے گھر بیر ای کونی، ایہہ نہ ہووے کسے دا انا کڈھ چھڈیں۔ اے لاکھاں، آ نوراں دا چھورا، ساری زندگی عقل نہ او ڈوگا ہی رہ گیا۔ او تہاڈی مثال تے او بن گئی نا کہ پاولی کوئی آئی تے اوہدی رن اوہدے نال لڑدی اے، تے اس کسے نال جا کے مشورہ کیتا کہ باؤ مینوں ایہہ دس بھئی رن میری لڑدی اے تے کوئی حل نکل سکدا؟ اس آکھیا نکل سکدا، اوہنوں بنھ کے مار۔ اوئے اوہدے آکھن دا مطلب تے ایہہ اے نا کہ بال بچے ہو پمسن تے بچ جاسی رن۔ او تیرے رنگا ڈوہ گئی، اس بنھا چا سوہنے دی تے منجے نال تے رن نوں کٹ چھڈیا۔ او اساں رشتے دے مگر آ بیٹھے آں تے توں وٹے سنائیندا بیٹھا۔ میرا بھرا، جیہڑی تیری فرزانی بھین نہیں اے، اوراں منہ کر۔ جیہڑی تیری بھین نہیں اے فرزانی، اوہدا رشتہ لیون واسطے میں آئی آں۔ ساڈا چھوہر ای کوارا ودا تے تیری بھین کواری بیٹھی اے۔ تے میاں، آودے پیو نال صلاح کر کے سانوں ہاں نہ دے زبان دی۔ نہ، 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 میرا بھرا، نہ نہ سانوں کریں پیا۔ تیرے منہ توں دسدا پیا کہ توں سانوں نہ کروں آ۔ اک واری توں آودی بھین دیکھ کے ویکھ، جے ساڈے گھر سکھی نہ وسے تاں مڑ گل کریں۔ چوپی صاحب، ہن انہاں نوں جواب دیوو جیہڑے اپنے بوہے تے آئے بیٹھے نیں۔ او انہاں نوں کی جواب دئیے؟ جواب دیون جوگے رہے آں؟ جواب دیون جوگے رہ کدوں گئے آں؟ کی مقصد اے تہاڈا اس گل کرن دا کہ میرے دیور چ کوئی نقص کڈھی بیٹھے نیں؟ کانا اے، لنگڑا اے، لولا اے، کی گل اے؟ اوئے اوہدی گارنٹی میں تہانوں دینی آں۔ چوپی بھرا، ٹینشن نہیں لینی۔ میرا بھرا تاں تہاڈا ویکھیا ہویا ہی اے نا، اوہدی صحت ایویں اے جیویں سرکاری سڈا ہوندا اے۔ باقی تہانوں ٹینشن ہووے نا بھئی ساڈے کول تاں پیسہ پا کوئی نہیں، ایہہ اتوں دیہ لون آئے بیٹھے نیں یا ساڈی چھوہر دا رشتہ لون آئے بیٹھے نیں، اسی تہانوں ادوں وی سنبھال لیساں۔ اک واری تسی ہاں کرو سہی۔ وے میرا بھرا، توں میری گل سن، وچارے ہاں کرن جوگے رہے ہون تے تہانوں ہاں کرن۔ او میرا بھرا، کی رولا اے؟ کوئی سانوں وی دسو یار، کیوں لکائے بیٹھے ہو گل نوں؟ ہو سکدا اسی تہاڈا کوئی حل کڈھ لویے۔ شرم والی گل کوئی نہیں، کھول کھلا کے گل کرو، اساں تہاڈے بھیناں بھرا ہاں پئے۔ ہاں ہاں۔ جے تسی ساڈے بھیناں بھرا بن گئے نیں تاں مڑ سنو، جیہڑی ساڈی بھین اے، او ساڈے نال مڑ ہتھ کر گئی نیں۔ اساں جیندے جی مردے آں۔ بھرا، صافا تاں مڑ ایں سٹی بیٹھا جیویں اگلے مہینے توں الیکشن لڑوں اے۔ اوئے چوپی میرا سوہنا ویر، اگر او تہاڈے نال ہتھ کر گئی اے نا دوبارہ مڑ وی، تے ساڈی صحت تے کوئی اثر نہیں۔ توں میرے بھرا نوں دے چھڈ، اسی خوش ہو کے لے لیساں۔ ہاں، تہاڈے نال رل کے سلا پیسہ آئی سا۔ ہاں ہاں۔ یار، ایہہ بڑی وڈی گل توں کر گیا بھوتنیا۔ جے ساڈی اس عزت نہیں رکھی، لیکن تساں عزت رکھ کے پئے آہندے ہو کہ اسی دوبارہ لے لیساں، لیکن ایہہ گل اے ہن او سانوں لبھ گئی نا تے اسی وڈھ کے دریا چ سٹ دینی، پر تہانوں اسی نہیں دینی۔ اے گل تاں تساں میرا بھرا پچھلی دفعہ کیتی تے مڑ کجھ ہی نہیں کیتا نے۔ بھین، بار بار ساڈے کول منہ نہیں کالا کروایا جاندا۔ پچھلی وار وی اوہنے معافی ترلا منت کیتی ہے تے سانوں معاف کیتا، لیکن ہن معافی نہیں دے سکدے اسی۔ چلو بھئی، جاندی نے۔ ہاں، میرا بھرا، میں وی ایہو ہی آکھساں، غیرت تہاڈی تاں بچدی ہے، اگر او تہانوں لبھ جاوے نا تے ہم دونوں وڈھ چھڑیا۔ او توں ٹینشن نہ لے، ہوسی آ سوئی میں۔ جٹی، بن گئے میوے؟ بس میں اک ہی ہے نا رہ گئی۔ میں سالن وی بنا لیا ہے تے روٹیاں وی بنا لئیاں تے سوجی بھن کے رکھ آئی بئی انہاں چ کی دیر ہے ہن۔ بس کوئی دیر نہیں اماں، توں ٹینشن نہ لے، میں تینوں ہنے بنا دینی۔ پتر، حلوہ توں بنانا، میں سوجی بھن آئی ہاں۔ چنگا میری دھی جٹی، میں چلھے کول جاندی پئی تے جلدی بنا کے آ جا۔ چنگا اماں۔ اماں وے دڑکیاں پٹی راہندی ویہڑے دے وچ، بھئی جوائی آ جاوے تے میری سس نوں چنج اینی خوشی ہو جاندی۔ تے بیگم جی، آہ کی تیار کیتی جانی ہے؟ آہندا ہے، ویکھدا نہیں پیا، میوے ہیگے نے۔ سوجی دا حلوہ بنانا ہیگا، اوہدے چ پانا۔ ہاں، پہلے توں کیڈی چنگی ہے، میرا حلوہ فیورٹ ہے تے او وی نال تیار کیتی کھلوتی۔ صرف حلوے تے رکھو نے یا کوئی سالن سولن وی تیار کیتا نے؟ اماں نے سالن وی بنا دتا ہیگا، نال بریانی وی بنائی ہے تے مٹھے دے وچ حلوہ بن گیا۔ اوئے میں صدقے جاواں آدی سوانی تے آدی سس پیاری توں۔ بھائی فرمائشاں جگے دیاں اتھے آندا تے پوریاں ہو جاندیاں۔ لیکن جٹاں، آدے ماں پیو نوں آکھیا کر، میرے واسطے انی زیادہ تکلیف نہ کیتی کرن۔ اے انے میرے واسطے کھانے بنا دین، اللہ جاندا ای مینوں اندروں اندروں غیرت کھا جاندی، میں انہاں غریباں دے پیسے لوانا۔ بہرحال میں اے کھانے نہ کھاواں تے میری سس تے سوہرے دا دل نہ ٹٹ جاوے، میں تاں چپ رہنا۔ تے میرا سوہرا کدے اٹھدا کراوڑا۔ تمیز نال گل کر، او میرا پیو ہیگا تے تیرا سوہرا ہیگا۔ توں انہاں واسطے تے آنا ہیگا، نالے انہاں دا ہی کھانا ہے تے انہاں نوں ہی گھورنا ہیگا۔ اللہ کاں، ہن اے گل دل تے لے لئی اے، بہانے لبھنی اے، بڑی بھیڑی ہے توں۔ میں پیالہ مارنا ہے ادھروں تیرے منہ تے۔ او میرا سوہرا گھٹ ہے تے بیلی زیادہ ہیگا۔ میں اوندے توں مجھا بیٹھا تاں اوندا پچھیا ہے۔ تے نالے جیہڑا سالن تیار کیتا ہے، آ کے دو بوٹیاں کھوا کے مینوں چیک کرا، میری سس نے مرچاں زیادہ تے نہیں بھیڑی بیٹھی۔ اگے وی سس دے پکے ہتھاں دا کھانا ہے اتھے آ کے۔ ہن تاں چیک کرن دے، آ جا۔ اے لگ گئے۔ آ جا۔ حرام کھا کھا کے پکی جاندا۔ آ نکے نکے آلو نے، لگدا سموسے والے نوں دینے پینے۔ بسم اللہ، بسم اللہ۔ باؤ، ہو گئی میرے رشتے دی گل پکی؟ باؤ، تینوں کی دساں، اسی جدے وی جانے آں نا، تیرے رشتے دے پاروں کوئی مر جاندی، کوئی نس جاندی، کوئی پرنی جاندی ہے۔ پتہ نہیں تیرے نصیباں نوں کی ہویا کھلا۔ میں لگدا میں آئی منحوس۔ منحوس ہے تاں انہاں دی چھوہر براتی دی مڑ سر لے گئی ہے۔ میری گل نہیں نا فیر بندی، میں نہیں جینا، میں جا کے زہر پینا۔ وے نا وے میرا کملا بھرا، ایہدے چ ساڈا کی قصور ہے؟ اوئے اساں تیرے رشتے دے مگر جدے منہ کرنے آں نا، اگوں نا دا جواب ملدے تے دس اساں ہن کے کریے؟ میں ہن جا کے زہر ہی پیساں۔ نہ، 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 میرا بھرا زہر نہ پیویں پیا۔ او باقی رہ گئی سوانی دی گل ہوئی، تینوں بھنی ترٹی میں کتوں نہ کتوں لاہ دیساں۔ مینوں نہیں پتا، میں جا کے زہر پینا۔ اے، آ یکڑے چھوڑا تے سر تو کوئی نہیں جاونا۔ اوئے! او شاہ جی، انہاں دے گھریں تاں توں لے کے گیا، او ہیگے تاں ہن کونی۔ او تاں ہی تے تینوں میں اتھے لے آندا ہے بھئی آپاں 2 منٹ اتھے تک آ تے تئیں گھراں نوں چلنے آں۔ چل میاں۔ او پڑھن دے مینوں یار وے، پڑھن دے مینوں یار وے، چھٹیاں چ کرساں پیار وے، پڑھن دے مینوں یار وے، چھٹیاں چ کرساں پیار وے، پڑھن دے مینوں۔ سر تے پیپر آ گئے، فکر تعلیم دے کھا گئے۔ سر تے پیپر آ گئے، فکر تعلیم دے کھا گئے۔ تنگ نہ، تنگ نہ کر دلدار وے، تنگ نہ کر دلدار وے، چھٹیاں چ کرساں پیار وے، پڑھن دے مینوں یار وے۔ او شاہ جی رک جاؤ، مینوں ریجھ پوری کرن دیو۔ کر، کر، کر۔ او مینوں قسم اے ساری دنیا چوں، مینوں قسم اے ساری دنیا چوں، مینوں جان توں پیارا توں ایں۔ تیرے باجھوں میری نہیں نبھدی، میرا ڈر سہارا توں ایں۔ مینوں قسم ساری دنیا چوں، مینوں جان توں پیارا توں ایں۔ تیرے باجھوں میری سہارا توں ایں۔ چل سارے ہن کے تسی سٹو۔ من من زخمی میریاں، میں ازلاں توں تیریاں۔ من من زخمی میریاں، میں ازلاں توں تیریاں۔ تنگ نہ، تنگ نہ کر دلدار وے، تنگ نہ کر دلدار وے، چھٹی اج کرساں یار وے۔ او پڑھن دے مینوں یار وے۔ سر تے پیپر آ گئے، فکر تعلیم دے کھا گئے۔ آ جٹی، ساڈی وی مجبوری سمجھ۔ اوئے اسی تیری پچھے نہیں کردے پئے آں۔ او لیکن آنڈ گوانڈ سانوں گلاں کردے کہ تہاڈا جوائی روز ہی تہاڈے توں ادریا کھلوتا ہوندا اے تے دوسرے دن تہاڈے گھرے آندا اے۔ او میرا پتر، میرا پچھلا پہر اے، مینوں نہ ذلیل کر۔ میں تینوں اک نکی جیہی مت دینا۔ آ ویکھدی پئی نا، ساڈی یا تے توں چنڈ چھڈا، سمجھ آندی پئی اے، یا اینوں بندے دا پتر بنا۔ دوآ کتے بندہ منہ چا دا بھجا آندا، دوآ کتے بندہ منہ چا دا بھجا آندا اے۔ ابا جی، ویاہ وی تاں تسی میرا ایہدے نال کرایا ہیگا۔ میں کیہڑا شوق نال نس کے گئی سی ایہدے نال؟ او پتر، ویاہ کران دا مقصد ایہہ نہیں ہیگا کہ او آپدے گھر ٹکے نہیں تے ایتھے محلہ ڈیرہ لائی رکھے۔ بس ٹھیک اے، میں مکدی مکانی آں۔ جگیا، ہاں۔ چل عدالت چ تے مینوں طلاق دے۔ میں اپنے گھر ہی بہن لگی آں۔ اوئے ہوئے ہوئے۔ کیونکہ ہن میں اپنے ماں پیو دی بے عزتی اینی نہیں ویکھ سکدی۔ آنڈ گوانڈ سارا میرے ماں پیو نوں گلاں کردا ہیگا۔ سچیاں گلاں تے مینوں وی کردے نیں تہاڈے پنڈ والے، لیکن میں اج تہانوں ایہہ گل کراں، میں ایندا حل کڈھن لگیا۔ ایہہ تے ڈاڈھی چنگی گل اے۔ کی حل کڈھو میرا پوترا، دس تے سہی سانوں۔ ابا سوہرا، جدوں دا میرا ماں پیو ٹر گیا نا، میں تہاڈے دوواں جیاں دے وچ آپدے ماں پیو دا روپ ویکھدا ہاں۔ میرا دل نہیں کردا تہاڈے توں جدا رہن دا۔ پتہ نہیں میں دل نوں روگ پا کے آپدے گھرے کیویں دو دینہہ کڈھدا، تریے دینہہ ایتھے آ جاندا۔ لیکن مر جاون گوانڈھیاں دے رکھدے، جنہاں توں اپنا پیار برداشت نہیں ہوندا پیا۔ میں ہن انج کرنا، لاہور فیکٹری چ وگ جانا، اوتھے جا تے کم کرنا، تنخواہ مہینے دا مہینہ ملی کرسی۔ میں تیرے لئی ایزی پیسے کرا دتے کرساں، تاکہ تہاڈی عزت رہوے، تہاڈا لنگر پانی چلدا رہوے۔ جیہڑی میری گل رہ گئی آون والی، میں شام دے ٹائم ٹھوکر توں بیٹھا کرساں، راتی 10، 11 وجے ایتھے پہنچ گیا کرساں، تہانوں وی مل لیا کرساں، ماں پیو دا پیار مینوں مل گیا کرسی۔ تے آپدی بیگم نال وی دکھ سکھ دیاں چار گلاں کر لئیاں۔ صبح 4 وجے تہاڈے بوہے دے اگوں لگدی اے بس، جیہڑی لاہور جاندی اے، 850 کرایہ لیندی۔ اوندے اتے بیٹھا کرساں تے وگ گیا کرساں۔ لوکاں دے نہ پتہ لگسی بھئی جگا ایتھے آندا اے، تے نہ خواری بنسی۔ ہاں؟ اوئے ہائے ابو جی۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔